مكتب آل محمد دے تحفظ واسطے دشمن دی ناکامی واسطے مومنین دے اتحاد واسطے دین دے بلندی واسطے پاکستان دی سلامتی واسطے صلوات جڑا بندہ صلوات نہیں پڑھدا پیا اودے موڈے آ کے علامنے اسماء افہام پڑھ جس تو پہلے جو تیرے قبر وچ پڑھایا جائے حجت خدا جانشین مصطفی حضرت ولی اصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے آخری بندے تائیں پرجوش پرخلوص روشن چہرے نال اونچی صلوات اے میں لفظ استعمال کیتا روشن چہرے اے میری گل نہیں پاک پیغمبر فرمایا جڑے علی نو منے نے انہاں دے اس دنیا چ بھی چہرے روشن ہیں اس دنیا چ بھی روشن ہیں نظر بھائی نہ دے کولو صلوات پڑھوا یار کسے طریقے السلام اگو میں اور مولا علی دے فضائل پڑھن لگا جی تے تہاڈی سلوار ڈھیلی ہو گئی میں تے چپ کر بیٹھا اے تہاڈے تے ڈیپینڈ کردا ہے جو کیویں نال پرابلم آوازے بلند کر جیو سبحان اللہ سن سلام تو سلام علی وسیعی و غلیری و مشیری و ابن عمی و خلیفتی و وارث اے او علم جڑا کعبے دے باہروں علی دی ولادت تو فوراً بعد پیغمبر منتقل کیتا علم الاولین والآخرین امیر المؤمنین مولا علی دے فضائل توجہ کرے جنہاں نے سمجھ آ جائے میں دسیا بھی صحیح میں سمجھ آ گئی الذي يوم فاتح الوعد والخيبر والبدر دير العلم والهنا
افضل من عبادة السخلائن. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم ਉਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਦੇ ਵੇ ਤੇ ਨੋ ਤੂੰ ਫਿਰ ਦਿਲ ਵੇਖ ਤੇ ਫਿਰ ਵੀ ਇਹ ਹੋ ਕੇ ਗਿਆ ਜਸ਼ਨ ਪੜਿਆ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਵੇਂਦਾ ਜਸ਼ਨ ਸੁਣਿਆ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਵੇਂਦਾ ਜਸ਼ਨ ਕੈਫੀਅਤ ਦਾ ਨਾ ਹੈ ਜਸ਼ਨ ਤਬੀਅਤ ਦਾ ਨਾ ਹੈ کیڑے خوش نصیب ہو جو جشن فضائل نال آیات نال احادیث نال منائے دے پے ہو او بھی بیچارے ہیں نصیباں سڑے جڑے نچ دے پے موسیقی دی محفلاں بڑائی وندے ڈولاں تے نچ نچ کے علی علی کر کے علی دی تعریف نہیں علی دی توہین کر رہے ہیں اے تے توفیق ہوندی ہے مومناں واہ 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 العن غیر بدین ولا اشرف آج میں پورے 40 منٹ عربی پڑھ رہا ہوں لیکن تجھے سننا کوئی نہیں مسئلہ ہے الذي قيل في شعره يا غرب المهبل يا ناصر النبي بسم الله قصیدہ ہے 24 رجب دا تے پڑھدا پیاں اج مولود کعبہ دے ڈی قصیدہ ہے خیبر دا پڑھدا پیاں علی دی ولادت والے ڈی میں تو 150 لفظاں دا لطف آسی ہاں ٹھرس بسم اللہ او میں بسم اللہ کر رہا بسم اللہ قصیدہ مکمل کر لے زیبا بسم اللہ بسم اللہ میرے خیال ہی یہ کافی ہے میں راضی ہوں تیرے دعا گو یا غرب المهبل یا ناصر النبی یا دافع اللوائب یا قوة القوی یا فارق القطائب یا قاتل الغوی یا بسم الله کر رہا میں بسم اللہ مولا علی مولا لےڑے آ لےڑے آ لےڑے ٹردا لگا ای میں نعرے بھرے دا لگا علی مولا علی مولا کری باز شاباش زندگی ہو علی مولا علی مولا نعرے حیدری بسم اللہ تہاڈیاں زندگیاں تہاڈے ول سناواں میں بسم اللہ کرا تھکے بیٹھے یا غبل مہمل یا ناصر النبی یا دافع اللوائب یا قوة القوی یا فارق القطائب یا قاتل الغوی یا قاہر اللدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی بسم اللہ بسم اللہ آدھ رات دویلا یارہ رجب دنی گزرا
اگر شام نہیں تھی ادھرات دویلا نہ تھیا بارہ رجب دی شام تو پہلے یارہ رجب دی دیگر دے بعد تاریخ لکھے ایک مستور پر نور کعبے دے طواف مسرور کو پڑھنا اتھائی مکا چھوڑنا بسم اللہ حاضری ہو گئی یارہ رجب دا نہیں گزرے بارہ رجب دی رات نائی ڈھلی مغرب تو پہلے دیگر تو بعد تاریخ نٹھے ایک مستور پر نور کعبے دے طواف مصروفے صرف طواف نہیں کریں دی پئی مالک حقیقی نال راز و نیاز ہی کریں دی پئیے لوگاں نو ڈسیں دی پئیے جو تواڈے خدا اور میرا خدا اور طواف دے شوق وچ یعنی طواف دے چکر وچ بی بی ہولے ہولے آدی پئی اللہم انی مومن تر بے کا میرا اللہ میں ابو طالب دا حرم اسد دی بیٹی علی دی ماں نبی دے پالن والی نہ لات تے ایمان نہ منات تے ایمان نہ عزت تے ایمان میں کھر بت تے لعنت کرے نیا میں علی دی ماں اقرار توحید کرے نیا تیری ذات تے ایمان رکھے نیا نہیں بھائی سورج بیانی آلے چٹا ڈی ہے جن سورج کھڑا ہے لفظ سمجھائے اے ہوں ویلے دی گالے جن اعلان نبوت رو بارہ سال دے رہے وڈے وڈے ہیروز اس ویلے بت پرستی کر رہے وڈے وڈے قد آور اس ویلے لات منات ازاد سامنے متھے رگڑے دے پہ اس ویلے خاندان بنی ہاشم دے علاوہ ہر قبیلے شرک آ کفر آ خاندان بنی ہاشم چوا دینا جڑا حضرت ابراہیم دا دین ہے جی پورے عرب دے 361 قبیلے پورے کعبے دے 360 بت بت ڈٹھے ہوئے نے اج کل تو ہر کہیں ڈٹھے ہو نا میڈیا دا دور ہے نا انڈیا ہمسایا ساڈا سارا بت پرست ہے او نکیوں کالی ماتا دے ہاں سیتا جی رام جی انہاں دے سارے دی بت پرستی ہوندی پئی نا 360 کب 361 قبیلے کعبے دے اندر 360 بت آئن ہر قبیلے دا اپنا خدا جملے سمجھایا دعا دیوے ہر قبیلے دا اپنا خدا ہر خدا دا اپنا قبیلہ کہندا پتھر دا خدا کہندا لوہے دا خدا کہندا چاندی دا خدا کہندا سونے دا خدا کہندا اٹے دا خدا کہندا ستو دا بنا ہویا خدا اتو تائی میں پڑھے عرب دے لوگ ستو دے بت بنے دے آئے سفر دے وین دے آئے رات پوجا کرے دے آئے بھوک لگ دی آئی کھول کے پی وین دے آئے جی یہ تخیلات تصورات نہیں تاریخ ہے کاش پڑھو کیڑے چنگے رہ گئے اور تہاڈے سینے چ علی ولی دی خوشبو بھی بس دی ہے ستو تے اٹے دے بت بنے دے آن سارے راہ پوجا کرے دے آن بھوک لگ دی آئی گھول کے پی لے دے آن تائی دادا پیا 361 قبیلے 360 بت ہر قبیلے دا خدا ہر خدا دا اپنا قبیلہ اللہ گواہ ہے اس کعبے ہر قبیلے دا بت آئی پورے عرب وچ اکو خاندان آئی بنی ہاشم دا جڑا بت پرست رہی ستارہ پرست رہی سورج پرست رہی جنہاں دا ہوا دین آئی جڑا ابراہیم تے نازل ہویا جس گھر وچ صحف ابراہیم ایویں تلاوت کیتے بیٹھے ہن جیویں علی والا دے گھر قرآن دی تلاوت ہوتی ہے خاندان بنی ہاشم دے گھر صحف ابراہیم دی ایویں تلاوت ہوندی آئی جیویں شیعہ میانی آلان دے گھر قرآن دی تلاوت ہوندی ہے جیویں شیعہ میانی دے مرد و مستورات قرآن دی تلاوت کریں دے ایویں خاندان بنی ہاشم دے افراد
اعلان نبوت تو پہلے صحف ابراہیم دی تلاوت کرے دے آئے اے عام خاندان نہیں سردار خاندان ہے حضرت ابراہیم دی دعا دا اثر خاندان ہے ظلم تو محفوظ خاندان ہے ہر قبیلہ ظالم جڑا بت پرست ہے او ظالم ہے جڑا توحید پرست ہے او ظلم تو محفوظ ہے لا ينال عهد الظالمين سبحان اللہ اس واسطے بی بی اعلان نبوت تو 12 سال پہلے کعبے دے طواف وچ مصروف ہے راز و نیاز بیٹھی کرے دیے اللهم انی مومنۃ بکا ترجمہ تو آنند ہے ترجمہ تو آنند ہے میرا اللہ میں تیرے تے اللهم انی مومنۃ بما جاء من عندك میرا اللہ جو کچھ تے نازل کیتے علی دی ماں اونے تے ایمان رکھ دیے صحف ابراہیم تے بھی ایمان صحف موسیٰ تے بھی ایمان تورات زبور انجیل تے ایمان رکھن علی بی بی فرمے دیے اللهم بحق جدی ابراہیم میرا اللہ واسطہ میرے ڈاڈے ابراہیم دا سیرت ولادتی اے مرحلہ ولادت آسان فرما توجہ ہے میرے پاس جشن سننا نہیں جشن منانا ہے جڑا بندہ آندا میں ہر بندے نو آندے نو دسدا جڑا اجے ہی بندہ اباسی لیندا پیا میرے خرچے چ چاہ دا پیالہ میں مفت دینا او چاہ پی کے ول لوائے ول جشن منے سو اے اباسیاں دا ٹائم نہیں اے روشن چہرے تے کھڑے ہوئے ٹائم جی ہاں اجے میں ایگریمنٹ تے کھڑا حیدری لفظاں دے نال ٹرنا اللهم بحق جد ابراہیم اے میرے مالک تجھے میری جد حضرت ابراہیم وہ ابراہیم جنہوں نے کعبہ کی دیواروں کو بلند کیا سیرت ولادتی میرے واسطے مرحلہ ولادت آسان فرما اگر ٹورن تو پہلے ہی تھا کھڑسا ظہور نزول آمد کسے معصوم اے لفظ استعمال نہیں کیتا لفظ ولادت توہین نہیں صفت ہے لفظ ولادت معصوم نال منسوب کرنا معصوم دی توہین نہیں فضیلت ہے جیڑے 14 نو اپنے جیا سمجھے دے توجہ کرے آئے ساڑھے ذمہ دے میں خام خادا پراپو گھنڈا ٹھکا با دینا جیڑے 14 نو اپنے جیا سمجھے دے انہاں اپنی ولادت یاد آن دیئے توقع نہ دینا مختلف الفاظ منصوب کر لے دے بے میرے چھوٹے ورادی ولادت ہوئی ہے میں ڈیدہ کھڑا اموری نجس ہو گیا دائی بی بی نجس ہو گئی آئی گھر نجس ہو گیا آئی پیک چاہ کے دھوئے دے ودیان تے پاک کرے دے ودیان خیال کر ہر بندہ نجس پیدا ہوندے معصوم دی ولادت طیب بھی ہوندی ہے طاہر بھی ہوندی ہے اتنی طاہر ولادت اگر حسین مولا دی ولادت ہوئے بطول دا تحجب قضا نہیں اگر حسن دی ولادت ہوئے زارا دا رونا قضا نہیں ظہور اچ کنفیوژن ہے نزول اچ بھی کنفیوژن ہے کنفیوژن سمجھ آتی ہے جنہیں نہیں پتہ نال والے کو پوچھ لو میں ایک مثال لیندا ہوں جو 5 دسمبر حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت 15 شعبان مولا امام زمانہ علیہ السلام دی ولادت انجی ہے میں تاریخاں بھولتے نہ گیا کیونکہ عیسیٰ علیہ السلام دے زمانے چ رمضان شعبان کوئی نہیں ہوندا ہوندا ہوسی تے کہیں بے نام نال ہوندا ہوسی جی عیسیٰ علیہ السلام دی ولادت 5 دسمبر مادی علیہ السلام دی ولادت
عیسیٰ علیہ السلام نو اللہ آسمان تے بلایا، مادی علیہ السلام نو اللہ پردہ غیب وچ رکھیا، زمین تے پردہ غیب وچ. اس واسطے جو حجت خدا دے قدم زمین تے نہ ہوویں، زمین وچ کشش سکل ختم ہو جائے، بارش وسے کوئی نہ، سبزی پھٹے کوئی نہ، زمین اپنا بار نہیں چاہ سکدی، زمین تباہ و برباد ہو جائے. اج اگر سورج چاند ستارے زمین اپنے مدار دے وچ بڑے منظم طریقے نال چکر کھاندے پین، تے مادی دے قدماں دی برکت دا صدقہ ٹھیک ہو گیا. مادی علیہ السلام زمین تے، عیسیٰ علیہ السلام ولادت مادی علیہ السلام دی 15 شعبان، عیسیٰ علیہ السلام 5 دسمبر. ہن توجہ کرے، جس ویلے مادی علیہ السلام دا ظہور ہو سی، عیسیٰ علیہ السلام دا نزول ہو سی. ظہور تے نزول دی سمجھ آ گئی. ولادت پہلے اللہ پردہ غیب وچ رکھے، غیب دے پردے ہٹ ونجن، ایکو دن ظہور. یہودیاں دے شر تو بچاون واسطے عیسیٰ نو آسمان تے بلاوے، مادی دی تصدیق اور بیعت واسطے زمین تے بھیجے، ایکو دن نزول. گل سمجھ آ گئی بھائی صاحب؟ اے گل سمجھاونی ضروری ہے. مسئلہ نے جڑا رواج چل گیا ہے، تھوڑا جا نمی نسل واسطے کنفیوژن پریشانی دا باعث ہے. میرے اپنے جانا نالے ایک رشتہ دار دا 15 شعبان نو فون آ گیا، شرازی صاحب مولا امام مادی دا ظہور مبارک ہوئے. میں کہ ویرن سرگو دے ظہور ہو گیا ہے، ملتان تا جا کوئی نہیں ہویا. گل سمجھ آئی؟ کنفیوژن ہوگی کہ نہیں؟ 15 شعبان مبارک دا فون آیا، مولا امام زمانہ دا ظہور مبارک ہوئے. میں کہ سرگودے ہو گئے ہو سی، ملتان ہے تجھے کوئی نہیں ہویا. ہن نوی نسل کنفیوز ہے، پریشان ہے. غیبت تو بعد ہے ظہور، توجہ، غیبت تو بعد ہے ظہور، غیبت تو پہلے ظہور نہیں. ولادت ایک متبرک نام ہے، طیب طاہر نام ہے، پاک و پاکیزہ نام ہے. آل محمد رو اپنے طرح کے نہ سوچ، یہ طیب بھی ہے، طاہر بھی ہے، معصوم بھی ہے، ہر رجس تو پاک ہے. گلوات تو تھا یادی، اللہم بے حق کے جتی ابراہیم مزدر بھائی ٹائم دا مقدہ میں دے، توجہ میرے پاس سے بس تھوڑ جے ٹائم رہ گئے. میرا اللہ تن میری چھت ابراہیم علیہ السلام دا واسطہ مرحلہ ولادت آسان فرما. بی بی حضرت ابراہیم نے وسیلے نال دعا منگی، غور نال ڈٹھے تے قبولیت آسار نظر نہیں آئے. اجے دعا دی قبولیت دے نظر نہیں آئے. دعا وڈی ہوئے وسیلہ ہی وڈا ہونا چاہیے. اللہم بے حق ابنی اللذی ہو وفی بطنی، اے میرے اللہ تن میرے اس پاکیزہ بیٹے دا واسطہ جڑے میرے پہلو مبارک اچ موجود ہے. علی دیماؤ علی دا واسطہ دیتے، کعبے دی دیوار پورا دروازہ بنایا. پورا دروازہ پراپر اتنا چھوٹا دروازہ نہیں جو بی بی مشکل نال گزریا، ایڈا آسان دروازہ اللہ بنائے جو بی بی اندر داخل ہون لگیا مشکل پیش نہیں آئی، مطمئن ہو کے سجا قدم کعبے دے اندر رکھیا. مطمئن ہو کے، مطمئن اتنا کچھ مفتی آمدہ ایمان خراب ہوتا پہ، اپنے ایمان نو برباد کرے دے پہ. آدھے پہ اتفاق آجی زلزلہ آیا، دیوار پٹی طبیبی اندر چلی گئی.
پنجا فٹ بلندی ہے کعبے دی گچی ڈنگی ہو وین دی اتے ویکھن لگا پنجا فٹ دی دیوار اچ کم از کم ترے فٹ دا اللہ رات بنایا ہو سی جو علی دیمان نو گزرن لگیا تکلیف نہ ہو رہا ترے فٹ دا دروازہ تا کم از کم ہو سی نا ہن میں آپ دسو آوے زلزلہ اللہ نہ کرے اسے دے گھر آوے جڑا علی دی فضیلت امر کہہ رہا ہے اسے دے گھر آوے کدھر ٹر گئے ہو پنجا فٹ دی دیوار وچ بہترین دروازہ بنے علی دی ماں دے واسطے میں آدا خدا نہ خاصتا آوے زلزلہ ہووے بلڈنگ ونجے دیوار چریت فطرت دا تقاضا ہے بندے باہر بھجدے اندر نہیں لیندے جڑا علی دی ماں مطمئن ہو کے پھٹی ہوئی دیوار بنا ہویا دروازہ سچا قدم رب کے اطمینان نال اندر ویندی پئی ہے اے اتفاق نہیں اللہ دا آدر آئے اے ابو طالب دا حرم علی دی ولادت دی جا ابو طالب دا گھر نہیں اللہ دا گھر ہے یا علی گڑ مزیدار ہے نعرے مار مار کے جدہ گلہ خوش ہو گیا گڑ دینا میں آ کے لے سکتا ہی ہے تبر رکھ دیتا ہوں نعرے تکبیر بسم اللہ اللہ اکبر نعرے رسالہ یا رسول اللہ کعبے دے اندر بی بی دا پاکیزہ قدم آئے کعبے دی دیوار پھر مل گئی لوگ عرب دے قبیلے دے سردار اپنے اپنے ڈیرے تے بیٹھ کر دے بیٹھے اے منظر دے دے بیان عجیب ہو گیا عجیب ہو گیا عجیب ہو گیا ابو طالب دا حرم کعبے دے اندر دیوار بند ہو گئی چابی بردار آئے چابی ہوا تالا ہوا کھولن والا ہوا یقیناً اللہ کہے اج میرا امر ہو سی تا کرسی ایویں نہیں کھلدا میں طاقت ہاں اللہ دے میں طاقت ہاں نہ کھلن دے سائے سر اس تالے نو کیوں جو علی دی ماں میری مہمان ہے علی دی ماں میری مہمان ہے میں کسے نو مخل ہون دی اجازت نہ دے ایویں گل پھیلی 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 مکے تو باہر گرد و نواہ دے قبائل ابو طالب دا حرم اندر ہے کعبے دا بوا نہیں کھلدا دیوار بند ہو گئی کے پڑ سی کیا تھی سی کیوے ہو سی سسپینس پریشانی ٹینشن پورا مکہ پریشان ہے دو ہستیاں مطمئن دیر ابو طالب بھی مطمئن محمد مصطفیٰ بھی مطمئن ہے یا علی سمجھ آگئی نہیں میں یہ آکھا نا اتھا ہی مقام نہیں میں وہ باقی فضائل نہ پڑھ سکتا کیونکہ مولا دے فضائل اتنے زیادہ ہیں جو اللہ سہین دے پاک نبی فرمایا سمندر سیاہی بان بنجے اگر یہ توڑا چنا بھی سیاہی بان بنجے تو پورا ملتان لکھنا شروع کر دے تو کتنے ایک لکھی ویسے جی سمندر سیاہی ہوئے تو لکھنا لے فرشتے دی تعداد توڑے کمپیوٹر نہ لو تیز ہے انسان تے فرشتے لکھنا شروع کر دیں درخت کلمہ بن وین تے ہر شے ختم ہو سکدی علی دے فضائل ختم نہیں ہو سکدی اس واسطے میں تے صرف ایک موتی جناب دے حوالے کرن لگا واسطے نہیں لینی گڑ کھا لینا ہے توجہ میرے پاس توجہ ساری دنیا پریشان دو ہستیاں مطمئن ہر کے واسطے عجیب ہائی ابو طالب تے پاک نبی نو ایویں تاثرات دیندے جیویں انہاں پہلے تو معلوم ہائی جو کیا تھی بڑے بڑی جلدی نال
یارا بی بی داخل ہوئی یارا رجب گزری رات گزری بارہ دڑی گزرے تیرہ دی رات گزری تیرہ دڑی گزرے چودہ دی رات گزری ہے چودہ رجب آئی شاید ہی ہو میلا جتو دیوار اس نعرے دی قضا دیو بسم اللہ یا علی چودہ رجب دڑی ہا علی دی ماں کعبے چ باہر آئی کعبے دے اپنے دروازے چ نہیں اللہ دا بنایا ہویا دروازہ جڑا صرف علی تے علی دی ماں واسطے بنے ایک واری بی بی داخل ہوئی تبھی رکنے جوانی کولو جلے باہر آئیے پھر بھی رکنے جوانی چودہ رجب علی دی ماں علی نو حقا تئی وے چایا جی وے کاری قرآن چیندے نا تک قرآن دی ماں علی جیسے قرآن نو لے کے کعبے دے بارو آئی ہے منظر عجیب آئی استقبال کرن والا نبی آئی پاک ابو طالب آئے سیدہ فاطمہ بنت اسد شریعت دے پردے چ لپٹی ہوئی علی نو چاہ کے جناب پیغمبر دے ہتھا تے رکھے بی بی کعبے دے سینے جڑے اپنے فضائل آپ پڑھے ترے جملے سن لو تنارا حیدری ٹھیک ہو گیا بھائی ترے جملے بھائی تسی جشن سن دے پے ہو میں پڑھدا نہ پیا میں تا منیندا پیا میں تا نال نال مزیدار گڑ بھی کھاندا پیا گڑ دے وچ مصری ہے بھی کھاندا پیا میں تہاڈی اوباسیاں بھی برداشت کردا پیا تے جڑے چہرے کھیڑے ہون انہاں دی روشنی ویکھ کے میرا ہان ٹھردا ویندا پاکیزہ طیبہ طاہرہ بی بی اپنی فضیلت آپ پڑی بی بی آدھیے میں علی دی ماں ابو طالب دا حرم فاطمہ بنت اسد اللہ دی حمد کرینیا جے میرا رتبہ حوا آسیہ مریم تو ودا چھوڑا اے بی بی دی اپنی فضیلت بی بی اپنی فضیلت اپنی زبانی آپ پڑی میں اللہ دی حمد کرینیا جے میرا رتبہ نال پڑھو شاباش کہن دے تو حوا آسیہ مریم اچھا اے نہیں جو اس زمانے فضائل سن کے لوگوں دے پیٹ وچ مروڑ اٹھ دے اس ویلے بھی اگر کوئی ہاشمی دا فضائل سامنے آون جے لوگوں دے بچڑے مر ویندے آ بی بی اپنی فضیلت بیان کی تھی کئیان دے بچڑے مر گئے کئی اب تر بولے اب تر کئی اب تر بولے بی بی اے کیویں ہو سکدے تیرا حوا آسیہ مریم رتبہ بلند اگو نہ تک قرآن دی پاکیزہ والدہ دی طیب زبان جو جاری ہویا سنو میرا اس واسطے حوا تو رتبہ بلند ہے جلے اللہ آدم و حوا نو جنت جو باہر کر دے اللہ انہاں دے واسطے جنت دے کھانے ممنوع قرار دیتے میں ترے دیوارا کعبے چ اللہ دی مہمان رہیا میرا کھانا بھی جنت جو آندا رہے کوثر بھی جنت جو آئے میرا کھانا بھی جنت چو آئے میرا پانی یعنی کوثر بھی جنت چو آئے یہ جنت وچ منرل واٹر دیا نہراں نہیں کوثر تے سلسبیل دیا نہراں بی بی آدھی ہے میرا آسیہ تو رتبہ اس واسطے بلند کہ آسیہ فرعون دے گھر ڈر ڈر کے وقفے وقفے نال عبادت کرے دی گئی او سنو علی نو اپنے تے قیاس رکھن والے علی دی ولادت دے منکرو سنو بی بی آدھی ہے میں ترے دیوارا اللہ دی گھر وچ مہمان رہیا میں مطمئن ہو کے اللہ دی عبادت کرے دی رہی
رتبہ بلند ہے آخری بان تے دعا اتھائی مکدا پیا جملہ جملہ چہرے ٹھنڈے ہو ویسن لکھا ویسی مریم تو اس واسطے رتبہ بلند ہے جو مریم دے عیسیٰ دی ولادت میرے علی دی ولادت مریم راضی ہے اللہ دے گھر میں راضی ہے ابو طالب دے گھر مریم دے عیسیٰ دی واری اللہ فرمائے مریم نکل جا اے عبادت دی جا ہے ولادت دی جا نہیں میں ابو طالب دے گھرو ہاتھ پہ گئے بھی جو آواز آئیے علی دی ولادت دا وقت ہے علی دی ولادت دی جا ابو طالب دا گھر نہیں میں اللہ دا گھر یا علی یا علی یا علی بڑی ہے بسم اللہ اللہم صلی اللہ محمد اللہ